اور جدوں بیماری آوے نا تے بڑے بڑے ساتھ چھڑ جاندے نے تے نبی ایوب دی چوتھی بیوی ہے تے مائی رحمت آندی ہے اے نبی ایوب جی موت آ سکدی ہے لیکن میں تہاڈا ساتھ نہیں چھڈنا اج خاوند بیمار ہو جاوے تے بیوی گھر بار چھڑ کے ٹر جاندی ہے اج خاوند بیمار ہو جاوے تے بیوی شکوے پئی کر دی ہے لیکن نسلی عورتاں بھی ہیں نے او مسلمانوں میں کیا کرنا وا او بندے کول جنیاں مال و دولت ہونا اگر بیوی چنگی نہیں بندے دی دنیا ہی جہنم بن جاندی ہے اگر بیوی چنگی ہے مال نہیں اولاد نہیں بندے دی دنیا جنت بن جاندی ہے او مسلمانوں توجہ کریا دے چوتھی بیوی ہے آکھیا پیغمبر تمہیں لے جا طلاق نی چلی جا پہ کے چھوڑ جا میرا ساتھ نی آپے پیا کٹوں جو رکھے رب پاک نی تو تے تکلیف اٹھاویں نائی تے مائی رحمتیاں اکھاں ڈلیاں نے تے رو کے آندی ہے اے اللہ دے نبی جی اے میرے نبی ایوب جی میں نہیں جانا میں کرانگی خدمت جب تک رب نو بھاوے گا واہ مائی رحمت میں تیرے صبر تو صدقے جاواں مائی رحمت رو کے آندی ہے میں کرانگی خدمت جب تک رب نو بھاوے گا کڈ لوے جانیاں آرام عطاوے گا یا موت مینوں او اللہ کول بلاوے گا چھڈ کے تھانوں جاندی نائی او مسلمانوں توجہ کرے آجے او جدوں بیماری آوے نا تے بڑے بڑے ساتھ چھڑ جاندے نے تے نبی ایوب دی چوتھی بیوی ہے تے مائی رحمت آندی ہے اے نبی ایوب جی موت آ سکدی ہے لیکن میں تہاڈا ساتھ نہیں چھڈنا